आफे खड़ी मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह आपके कलाम के चंद अशआर पेश करूंगा, क्योंकि ये साल घड़ियां नसीब होती हैं और कहते हैं कि जिस दिन साहिब मिराज का उर्स हो उस दिन जो उससे मांगे वो जरूर मिलता है। अल्हम्दुलिल्लाह ये मेरा यकीन है और अल्हम्दुलिल्लाह होना भी चाहिए। हर सच्चे मुरीद का अपने शेख के ऊपर इसी तरह यकीन होना चाहिए कि आज जो भी मांगे वो जरूर मिलेगा और इंशाल्लाह जरूर मिलता है। तो मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह आप पे खड़ी आप क्या लिखते हैं? किसी की देखा देखी या एक रस्मन अपनी बैत कबूल करके उसके बाद जो है वो अपने पीर खाने से ही गायब हो जाते हैं, ये उनके लिए मियां साहब ने लिखा कि मुरीद चाहे सच्चा हो या झूठा लेकिन उसके शेख का काम ये है कि उसके सर पे रहे। सुभान अल्लाह और ऊंची आंखों जरा सुभान अल्लाह। जेड़े अपने शेख दे दर को परे रखते ने मियां साहब उन्हां वास्ते की लिखिया सुनो ते जेड़े तुहाडे संगी साथी दूर हो गए ने उन्हां नूं दसो, उन्हां नूं इत्थे लियाओ। अल्लाह ताला उन्हां दे हाल ते रहम करे, साडे हाल ते भी रहम करे। मियां साहब की लिखिया कि कर मुर्शिद कर मुर्शिद
حاضری مکمل کر دے گا، تسی پریشان نہ ہو، یہ کلام میں اپنے ذوق واسطے پیش کر رہا ہوں، تسی کاری آنکھو سبحان اللہ۔ الحمدللہ اس ٹائم جڑے رہ جاندے نے نا وہ سرکار نو جڑے قبول ہوندے نے وہی لیندے نے، سبحان اللہ۔ مبارک ہوے تانوں تسی سرکار دی بارگاہ سے قبول ہو، سبحان اللہ۔ میاں صاحب فرمایا مکھن دودھ دے کاوے بول رہے مکھن دودھ دے اندر ہوندا مکھن دودھ دے او یارو اندر ہوندا مکھن دودھ دے اندر ہوندا گل پیش کرتا جاواں کہ ایک کلام جڑے ہن مصرے پیش کرن لگا میاں صاحب سے نہیں لکھے ہوئے لیکن ایک شاعر نے لکھا لیکن کمال کر دیتا کی لکھیا کہ ٹھو کے رکھ انہیں نہ دے بوئے ٹھو کے رکھ تو نینا دے بوئے ویکھی غیر بڑے نہ کوئی وہ ویکھی غیر بڑے نہ کوئی تے کھلے بوئے اور رین چنا دے او تے لٹے جاون سوئی سبحان اللہ ماشاءاللہ کھلے بوئے اور یارو رین جنا دے اور لٹے جاون سوئی تے پھر اگے کی لکھیا کہ رکھ لپیٹ کے کوئی رکھ لپیٹ کے چوپن سنگیا رکھ لپیٹ کے کوئی چوپن سنگیا تے لے شرما دی لوئی سوائے ولی اللہ کو کوئی دل دی صفائی کر نہیں سکتا، قسمیں نہیں کر سکتا۔ کیوں؟ کیونکہ انہاں دی لائٹ سرکار نہ جڑی ہوتی ہے۔ سبحان اللہ ماشاءاللہ اچھی اچھی سبحان کہ اج پانڈا پوجے صفائیاں کر لے کہ خود جدے وچ پانڈا
سرکار دا عشق آ جانا ہے پھر کی کرنا ہے کہ چکر دیں تو سبحان اللہ نسخہ کیمیا دے چلا خدا دی کسی کہ جب دہی بن جانا پھر کی کرنا جب سرکار دا عشق آ جانا ہے ہمارے نال آ کے پھر کی کرنا پھر چکر دیں تو او یارا چکر دیں تو اللہ دا چکر دیں تو مدھائی پا کے نالے چکر دیں تو تصور فرمایا کرو اپنے شہر کا تصور فرمایا کرو خدا کی قسم اتنے بیٹھے بیٹھے مدینے تو جا سبحان اللہ کہ چکر دیں تو مدھائی چکر دیں تو مدھائی پاگے نالے ہوتا گردی پکوڑا تے پھر تو ویکھی صدق یقینو او پھر مکھن بن جانا مکھن کیڑا بندا ہے حضرت بلال حبشی سبحان اللہ اللہ اکبر رنگ دا کالا ہوئے اڈیاں پاٹیاں اور موٹے موٹے بولو تے سرکار کو پسند آ جائے سبحان اللہ تو مکھن بن جاتا ہے 1400 سال ہو گئے آج بھی دنیا یاد کرتی ہے سبحان اللہ اللہ اکبر مرشد فارسی رام تیمیہ صاحب اور کی لکھیا ایک گل اور یاد رکھو جدوں کسے دے ہو کے دیکھ جاؤ نا تے پھر اپنا آپ کو مٹا چھڑے سبحان اللہ کی لکھیا کہ در مرشد دا او لوگو در مرشد دا مرشد نہیں مرشد سبحان اللہ در مرشد دا او خانہ کعبہ تے حج ضروری کریے اور تقوی رکھ تو محبوبہ والا تے چل دوبارہ ملیے سبحان اللہ تے گلا اس میں بالکل جواب دے چکے ہیں لیکن خدا دی قسم سرکار نہ کرنے میں پڑے کیونکہ جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا ارے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا تم نے خرید کر مجھے انمول کر دیا کہ میں نیواں او میرا مرشد
تے ساری عمر کرتے رہو رب دی عبادت والے کرتے رہو میاں صاحب آخیا کچھ نہیں لبنا جدوں تک کسی شیخ دے قبر دے ہاتھ تے بیٹھ سبحان اللہ اچھی آخو اچھی آخو سبحان اللہ کہ میاں صاحب فرمایا ساری عمر ساری عمر وہ تسبیح تیری ساری عمر وہ تسبیح میاں صاحب نے ایک شیر پہ خدا دی قسم میں کھیڑے کٹ چھڑے کوئی مننے یا نہ مننے لیکن انہاں اولیاء شاید دی زبان سے تاثیر ہی ایسی سی اللہ اکبر میاں صاحب دیکھو ایک شیر سے پوری زندگی کا احاطہ ہے ایک شیر سے انسان دی پوری زندگی کا احاطہ ہے اگر کوئی انسان میاں صاحب علیہ رحمہ دی ایڈی موٹی کتاب ہے سیف الملوک دے نام تو عنایت خان میرے دوست بھائی جان دے ہوئے ایڈی موٹی کتاب ہے اور اگر کوئی انسان چاہے کہ میں اپنے آپ کو سرکار دے حقیقی غلامہ سے شمار کرنا ہے تو خدا دی قسم میاں صاحب دا ایک شیر پھڑ کے اپنی زندگی نو دے ہوتے چلا سبحان اللہ سبحان اللہ صرف ایک شیر میاں صاحب دا صرف ایک شیر لے کے اپنی زندگی نو او دے اوتے چلا رہے تو خدا دی قسم کیوں نہ سرکار دا راستہ ملے سبحان اللہ لہذا کلوز کرنا ہے عشق دیاں آگاں نہیں لائیاں جاندیاں عشق دیاں آگاں نہیں لائیاں جاندیاں اور سجنوں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں اللہ کرے اے آگ بجھن دی بجائے تا قیامت شاد و آباد ہے اور خدا اس آستانے میں تا قیامت شاد و آباد ہے اتھے آن آلیاں نسلہ خدا دی قسم سرکار دا ذکر خیر کرن اس تو بڑی غور بیٹی کوئی نہیں اللہ میاں صاحب علیہ رحمہ نے آخری شیر بلکہ سیکنڈ آس شیر اس تو بعد ایک شیر اس پیر خانے دی جیڑا شاد و آباد ہونے واسطے ایک دعا کرنی ہے آخر دیو کرنی ہے اس تو پہلے میاں صاحب علیہ رحمہ اپنے مرشد کی بارگاہ سے کی لکھ دے وہ سماعت فرماؤ لیکن اس تو پہلے ایک باری زور آنکھو سبحان اللہ جی آنکھو سبحان اللہ او میاں صاحب فرماندے نے کی فرماندے نے سفنے اندر سرکار دی زیارت حاصل او سفنے اندر او مینو مرشد ملیا تے میں پا گیا گل وچ پاواں تے ڈر دی ماری او ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں تے سزا بہار آکو آمین او سزا